اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. واجب الاحترام سامعین حضرات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زماں سرور کون و مکان ساری کائنات دے رہبر و رہنما پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے جس مقام عظیم الشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عظیم الشان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 14واں پارا، سورت دا نام سورت الحجر، پارے اور سورت دا پہلا رکوع. سویڈن دے اندر ایک مرتبہ پھر قرآن مجید دی توہین اور بے حرمتی کیتی گئی ہے. ابتدا دے اندر اے بات آپ نے ذہن نشین فرمانا کہ سویڈن دے اندر قرآن پاک نو جلان دی ناپاک جسارت پہلی مرتبہ نہیں کیتی گئی، بلکہ اس تو پہلے بھی ایسی مذموم حرکت ہو چکی ہے. 2020 دے اندر سویڈن دے مختلف شہراں دے اندر قرآن پاک نو جلا کے توہین کیتی گئی سی. اپریل 2022 دے اندر بھی قرآن دے مختلف نسخے جلان دا اعلان کیتا گیا. تو اس نتیجے دے اندر سویڈن دے شہراں اندر قرآن پاک دی بے حرمتی کیتی گئی اور اس توہین دے خلاف جگہ جگہ فسادات برپا ہوئے.
پھر سویڈن اور ڈنمارک دے نال ناروے اندر بھی یہ ہوئی صورت حال رہی، حتیٰ کہ انہاں بدبختاں نے 2019 دے اندر اپنیاں ریلیاں دے اندر قرآن پاک نو بار بار جلان دی جسارت کی تھی، اور اسی طرح 2010 اندر امریکہ دے ایک ملعون عیسائی پادری نے 9/11 دی مذمت اندر قرآن نو نظر آتش کرن دا اعلان کیتا، لیکن بعد دے اندر اپنا انہیں اعلان واپس لے لیا، مگر 20 مارچ 2010 اندر اپنے چرچ دے اندر اس بدبخت نے قرآن نو جلان دی ناپاک جسارت کی تھی، جیدے نتیجے اندر افغانستان اندر ایسا تشدد ہویا کہ 12 لوگ مارے گئے۔ 2011 دے اندر پھر ایک ملعون پادری نے اعتراف کیتا کہ میں لوگاں دے سامنے قرآن نو جلا چکا وا۔ 2012 دے اندر پھر قرآن پاک دی بے حرمتی دے بعد افغانستان اندر امریکی فوج دے اڈے بگرام ایئر بیس تے زبردست احتجاج ہویا، اور تشدد دے اندر امریکی فوجیاں سمیت 30 تو زیادہ لوگ مارے گئے۔ اور اسی طرح حالیہ دنوں دے اندر یعنی پچھلے بدھ 28 جولائی بروز بدھ عید الاضحیٰ دے فوراً بعد سویڈن دے دارالحکومت سٹاک ہوم دی مرکزی مسجد دے باہر ایک عراقی ملعون بدبخت نے قرآن دے نسخے نو نظر آتش کیتا، اور اس بدبخت نے اس بے حرمتی واسطے عدالت کو لو باقاعدہ اجازت طلب کی تھی، یعنی سویڈن دی عدالت دی سرپرستی اندر اے ناپاک جسارت کیتی گئی ہے، لہٰذا اظہار رائے دی آڑ اندر 1.5 ارب مسلمانہ دی دل آزاری کرنا شرمناک اقدام ہے۔ اس توہین دے خلاف دنیا بھر دے تمام مسلمانہ اندر غم و غصہ پایا جا رہا ہے۔ ہن سوال پیدا ہوندا ہے کہ ایسے لعنتی قسم دے لوگ بار بار قرآن دی بے حرمتی کیوں کردے نے؟ تو ایدہ جواب ہے کہ اے لوگ ایسی مذموم حرکت کر کے مسلمانوں نو احساس دلانا چاہتے ہیں کہ تہاڈی کوئی اوقات نہیں، مسلمان ساری دنیا دے اندر کم تر حیثیت دے مالک نے، مسلمان قرآن اور اونا دی مقدس شخصیات معاذ اللہ بے حیثیت نے، اور او بدبخت چاہتے ہیں کہ مسلمان اپنی کتاب یعنی قرآن اور پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دی ناپاک توہین دے خلاف رد عمل کرنا چھڑ دین۔ اس طرح مسلمانوں دے دلوں چوں قرآن اور صاحب قرآن علیہ السلام دی عظمت نکل جائے گی۔ جدو قرآن اور حضور علیہ السلام دی عظمت دلوں چوں نکل جائے گی تو اسلام نہیں بچے گا۔ مگر اینا لعنتیاں بدبختاں نو نہیں پتا کہ مسلمان مر سکتے نے، مسلمان کٹ سکتے نے، مسلمان سولیاں تے چڑھ سکتے نے، مسلمان پابند سلاسل ہو سکتے نے، مگر مسلمان قرآن اور صاحب قرآن علیہ السلام دی عزت و عظمت نو، عزت و عظمت مقام و مرتبے تو ایک ذرہ برابر بھی بولو پیچھے ہٹ سکتے نہیں، پیچھے ہٹ سکتے۔
اور میں اج اس بات دا بھی اظہار کرنا چاہنا وا، اور او بات اے وے کہ یہود و نصارہ تے ہے ہی کافر نے، او بدبخت تے ہے ہی قرآن دے منکر نے، پیغمبران دے گستاخ نے، اللہ دے باغی اور دشمن نے، انہاں دا تے کام ہی قرآن دی توہین اور گستاخی کرنا ہے۔ لیکن اج اسی بحیثیت مسلمان قرآن تے ایمان دا دعویٰ بھی کرنے ہاں، قرآن نو اللہ دی سچی کتاب بھی مننے ہاں، قرآن نو اللہ دا کلام بھی مننے ہاں، مختلف طریقیاں دے نال قرآن دی مگر اسی بے حرمتی کرنے ہاں۔ دسو اس مسلمانہ دی بے حرمتی دا کون ذمہ دار ہے؟ اج ساڈے دلاں دے اندر قرآن پڑھن دی بجائے ناول افسانے اور اخبارات دا شوق پیدا ہو چکا ہے۔ اج اسی قرآن پڑھن دی بجائے لطیفے کہانیاں اور ڈائجسٹ پڑھن دے شوقین بن چکے ہیں۔ اج اسی قرآن دی بجائے قرآن دی بے حرمتی کرن والیاں دی تیار کردہ اونا دیا تیار کردہ فلماں اور ڈرامے دے حریص بن چکے ہیں۔ اج اسی قرآن تو منہ پھیر کے موبائل دے اندر مگن ہو چکے ہیں۔ اج اسی قرآن دے درس، قرآن دے ترجمے اور قرآن تے عمل تو اعراض برت دے نظر آ رہے ہیں، اور کافران دے بچھائے ہوئے فحاشی اور اوریانی دے جال اندر بری طرح پھرس چکے ہیں۔ اور افسوس کہ اج بھی تہجد اور سحری دے مبارک ویلے اندر ساڈے گھران دے وچوں گانے، فلماں اور ڈرامے دی آواز ہوندی ہے۔ مینوں دل تے ہاتھ رکھ کے جواب دیو، انج دا قرآن نال سلوک کر کے کیا اسی قرآن دی بے حرمتی نہیں کر رہے؟ کیا اسی قرآن نو پسے پشت نہیں ڈال رہے؟ کیا اسی قرآن نو موبائل نالوں بھی تھوڑی حیثیت نہیں دے رہے؟ لہٰذا اج کافران دی اس شرمناک حرکت اندر ساڈی جناب قرآن تو غفلت اور دوری دا پورا حصہ ہے۔ ویکھو رب العالمین نے ساڈے تے احسان فرمایا سی کہ ساریاں کتاباں چو افضل کتاب سانو عطا فرما چھڑی، اور قیامت دیاں دیواراں تک ایدی حفاظت دا ذمہ رب العالمین نے اٹھایا ہے۔ لیکن اسی اس کتاب نال کی سلوک کیتا ہے؟ اسی اس کتاب نو سنہری غلاف دے اندر جناب اسی اچھی جگہ تے رکھ دیتا ہے۔ اے تے سانو جناب یاد رہ گیا، انہوں اچھی جگہ تے رکھ دیتا لیکن انہوں پڑھنا گوارا نہ کیتا۔ ہاں کدی قسم اٹھان واسطے اسی انہوں سر تے اٹھا لیا سی، یا شادی دے موقع تے قرآن دے سائے تھلیو بیٹی نو گزار لیا سی، اسی طرح کیتا۔ اے کدی سوچیا ہی نہیں سی اسی کہ اس عظیم الشان کتاب دے ساڈے ذمہ کی حقوق نے۔ تو آئیے ذرا غور فرمانا، قرآن پاک دے چند حقوق نو اپنے سے نشین فرمانا کہ قرآن دے ساڈے تے کی حقوق نے۔ انہاں حقوق نو جدو اسی ادا کران گے پھر یقیناً اے بدبخت جڑے ملعون کافر بدبخت یہودی نے، انہاں دے اندر اینی جسارت نہیں ہوئے گی کہ مسلمانہ دی عظیم اور مقدس کتاب دی بے حرمتی کر سکن۔ اے دے اندر جناب ساڈی سستی ہے کہ اسی قرآن دے حقوق نہیں ادا کر دے۔ قرآن دے حقوق اسی ادا کران گے تے انہاں دے اندر ایسی جرت اور ایسی انہاں دے اندر قوت پیدا نہیں ہوئے گی۔ آئیے ذرا غور فرمانا، قرآن دا پہلا حق ساڈے ذمہ کی ہے؟ مسلمانہ تے قرآن دا پہلا حق جیڑا ہے او کیڑا عائد ہوندا ہے؟ غور فرمانا، قرآن دا مسلمانہ تے پہلا حق اے وے کہ اس قرآن دے اتے مسلمانہ دا ایمان ہونا چاہیے ہے۔ قرآن نو رب العالمین دی کتاب سمجھیا جائے، قرآن نو رب العالمین دا کلام سمجھیا جائے، اور سمجھیا جائے کہ جس طرح رب العالمین نے قرآن نازل فرمایا ہے بھی عین ہی حرف با حرف من و ان اونجی اج ساڈے اندر اس صحیفے دی شکل دے اندر موجود ہے۔ پہلے نمبر تے قرآن تے ایمان ہونا چاہیے، تے دوسرا حق اے وے کہ قرآن دی جنی زیادہ ہو سکے تلاوت ہونی چاہیے، رج کے رب العالمین دے قرآن دی تلاوت کرنی چاہیے۔ اے دوسرا میرے تواڈے تے حق ہے قرآن دی تلاوت کی، اور قرآن دی تلاوت کرنا اے کوئی معمولی اور عام عمل تے نہیں نا،
ویکھو نا قرآن دی تلاوت خود رب العالمین فرما رہے نے، اے میں نہیں کہہ رہا، رب العالمین دا قرآن کہہ رہا ہے۔ پروانیو قرآن دیو، آئیے ذرا بڑے پیار اور بڑی محبت دے نال اللہ ذوالجلال دے قرآن نو اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا محبوب کبریات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے پیارے فرامین نو اپنے سے نشین فرمانا۔ اللہ ذوالجلال والی کرام دا قرآن اعلان فرما رہا ہے، اللہ ذوالجلال فرمان دے نے تلک آیات اللہ نتلوها علیک بالحق وما اللہ یرید ظلما للعالمین۔ اللہ ذوالجلال والی کرام اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، فرمایا تلک آیات اللہ نتلوها علیک بالحق، اے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں، اے اللہ دیاں ایتاں نے اینا ایتانو اسی تواڈے سامنے حق دے نال تلاوت کر رہے ہیں۔ اللہ دے قرآن دا دوسرا پیغام فرمایا ذالک نتلوہ علیک من الآیات، ذالک نتلوہ علیک من الآیات والذکر الحکیم۔ اے ایسا قرآن ہے کہ جس قرآن نو اسی تو آڈے سامنے پڑھنے آئے، جس قرآن دیا تلاوت اسی تو آڈے سامنے کرنے آئے، یعنی میرے بھائی اس قرآن نو پڑھنا عرش والے پروردگار دی سنت ہے، اور اسی طرح اس قرآن نو پڑھنا حضرت جناب جبریل علیہ السلام دی بھی سنت ہے۔ بخاری مسلم دے اندر موجود ہے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ ہر رمضان المبارک دے اندر جناب جبریل علیہ السلام آپ علیہ السلام دی خدمت دے اندر تشریف لے آؤں دے، آکے قرآن پاک دا دور فرمان دے، یعنی جناب جبریل علیہ السلام قرآن پڑھ دیتے، پیارے پیغمبر علیہ السلام سماعت فرمایا کر دے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام قرآن پڑھ دے، جناب جبریل علیہ السلام اللہ دے قرآن نو حضور علیہ السلام دی زبان نبوت جو سماعت فرمایا کر دے سن، یعنی میرے بھائی پتہ اے چلے قرآن دی تلاوت کرنا عام عمل نہیں، رب دی بھی سنت ہے، جبریل علیہ السلام دی بھی سنت ہے، اور پھر ایک قرآن پڑھنا، قرآن دی تلاوت کرنا آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بھی سنت ہے۔ سنیے نا اللہ دا قرآن کی اعلان فرما رہا ہے، فرمایا کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا، اسی تو آڈے وچوں ایک ایسا رسول بھیجے آئے کہ جیڑا تو آڈے سامنے ساڑیاں ایتان دی تلاوت کردہ ہے۔ رب دے قرآن دا دوسرا پیغام فرمایا رسول یتلو علیکم آیات اللہ مبینات، ایک رسول جیڑا تو آڈے سامنے اللہ دے قرآن دیاں واضح ایتان دی تلاوت کردہ ہے۔ لہٰذا میرے بھائی اس قرآن دا ساڑھے تے ذمہ اے وے کہ اسی ہر مہینے دے اندر اس پورے قرآن دی تلاوت کریا کریے، ہر نماز تو پہلے یا بعد دے اندر 3 یا 4 رکوع پڑھے جانتے، آسانی دے نال ایک دن دے اندر ایک پارا ختم ہو سکتا ہے، روزانہ دا ایک پارا ختم ہوئے تے پورے مہینے دے اندر اللہ ذوالجلال دا قرآن مکمل ہو جاندہ ہے۔ اس واسطے میرے بھائی دوسرا حق اے وے کہ قرآن دی
اسی جیڑی ہے تلاوت ضرور کریے. اور اے حق جیڑا ہے نا ساڈے تے بڑا آسان ہے, لیکن اج اسی اس حق تو بھی جناب مفقود ہوندے نظر آ رہے ہیں. دو حق نے, تیسرا حق بھی قرآن دا اپنے سے نشین فرما لو. تیسرا حق اے وے کہ قرآن نو تباہ ترجمہ پڑھیا جائے, مفہوم دے نال پڑھیا جائے, اور جناب پھر اینو غور و فکر دے نال پڑھیا جائے, تدبر اور تفکر دے نال پڑھیا جائے, غور و خوض دے نال پڑھیا جائے. جدو اسی قرآن نو با ترجمہ پڑھاں گے, تفسیر دے نال پڑھاں گے, سانو پھر ادو پتہ چلے گا قرآن سانو کتھوں روکدا پیا ہے. جدو ترجمے دے نال پڑھاں گے قرآن دا سانو پتہ چلے گا قرآن سانو کتھوں جناب سانو چلا رہا ہے. اے با ترجمہ پڑھن دے نال ہی سانو قرآن دی مفہوم دا پتہ چلے گا. ہن تے بڑیاں آسانیاں نے, اردو دے اندر جناب قرآن دیاں تفسیراں آ چکیاں نے, وضاحت دے نال بھی آئیاں نے, مختصر بھی آئیاں نے. اگر کسے دے کوئی ٹائم نہیں, ایک جلد دے اندر ہی آسن البیان حضرت مولانا یوسف صاحب دی, صلاح الدین یوسف رحمت اللہ علیہ, انہاں دی تسی خرید لو, ایک ایک صفحہ بھی پڑھ دے رہو تے تانوں پتہ چل جائے گا قرآن کی کہہ رہا ہے. سارا وضاحت دے نال تسی قرآن دی تفسیر پڑھنا چاہندے ہو تے بازار دے اندر مصباح المنیر خرید لو, نہیں تے دعوت القرآن تفسیر خرید لو. انہاں دے اندر بھی جناب تسی انہاں دی ایک ایک صفحہ یا دو دو صفحے انہاں دے تسی ترجمے دے نال, تفسیر دے نال, تشریح دے نال پڑھو گے تے تانوں پتہ چل جائے گا کہ قرآن سانو کی کہہ رہا ہے. اور مینوں اس کتاب دے اتارن والے دی قسم ہے, جدو انسان اس قرآن نو با ترجمہ اور تفسیر دے نال پڑھ لے گا, پھر میرا ایمان ہے کہ وہ بندہ رب دے نال شرک نہیں کرے گا, رب دے نال جناب اور غیراں نو او شریک نہیں ٹھہرائے گا. اس واسطے ساڈے تے دوسرا قرآن دا حق اے وے کہ قرآن نو ترجمے دے نال, مفہوم دے نال, اور غور و تدبر دے نال, تفکر دے نال پڑھیا جائے. قرآن بھی تے کہہ رہا ہے نا, اللہ ذوالجلال فرماندے نے افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها, کیا اے لوگ قرآن اندر غور و خوض, تفکر و تدبر نہیں کر دے, یا انہاں دے دلاں تے تالے لگ گئے نے. حدیث پاک دے اندر موجود ہے, صحیح ابن حبان دے اندر صحیح سند دے نال موجود ہے. میری تے تواڈی روحانی اما جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے, ایک دن تہجد دے وقت آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ السلام, پیارے پیغمبر علیہ السلام تہجد دے ویلے اٹھ دینے. سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ عرض کر دیا نے, اے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی, میں تواڈی قربت دی طلبگار ہاں. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے, عائشہ مینوں اپنے رب دی عبادت کر لین دے. سیدہ فرماندیاں نے حضور علیہ السلام کھڑے ہوئے, جلدی دے نال وضو کیتا, وضو کر کے تے نماز تہجد شروع کر لیندے نے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نماز پڑھ دے جا رہے نے تے آنسو بہان دے جا رہے نے. انہاں میرے نبی روئے نے کہ رو رو کے میرے آقا علیہ السلام دی چولی مبارک بھی آنسواں دے نال تر ہو جاندی ہے. میرے نبی سجدے دے اندر چلے جاندے نے, میرے نبی سجدے دے اندر بھی اینا رو رہے نے, رو رو کے آنسواں دے نال مٹی جیڑی ہے زمین اے بھی گلی ہو جاندی ہے. حضرت بلال رضی اللہ تعالی عنہ آ جاندے نے, آگے ویندے نے کہ حضور علیہ السلام روئی جا رہے نے, اکھان دے وچوں آنسو بہائی جا رہے نے. حضرت بلال رضی اللہ تعالی عنہ عرض کر دینے, اے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی, اینا رو رہے ہو تو اڈے تے رب نے اگلے پچھلے گناہاں نو معاف کر دیتا ہے, پھر بھی روئی جا رہے ہو. میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے, اے پیارے بلال کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بن جاواں, اور نال میرے آقا علیہ السلام
सलातो वसलाम फरमांदे ने, ए बिलाल अज रात मेरे ते ऐसियां ऐतां नाज़िल होइयां ने, कुरान दियां ऐसियां ऐतां रब ने नाज़िल कर दित्तियां ने कि हलाक हो जाए ओ आदमी, बर्बाद हो जाए ओ आदमी जेड़ा इन्हां ऐतां नूं पढ़ के भी गौर फिक्र नहीं करदा, जेड़ा इन्हां ऐतां नूं पढ़ के भी तदब्बर तफक्कर नहीं अपने अंदर पैदा करदा। ओ ऐतां केड़ियां ने? सूरे आले इमरान दियां आखिरी चंद आयात हुजूर अलैहिस्सलाम ते नाज़िल होइयां ने। यानी मेरे बरादर पता ये चलिया कि कुरान पाक दा साडे जिम्मे तीसरा हक ये वे कि असीं कुरान पाक नो बा तर्जमा पढ़िए, गौर फिक्र दे नाल पढ़िए, इहदे मानी और मफहूम नु समझण दी कोशिश करिए। और फिर जदों जनाब असीं माना और मफहूम कुरान दा समझ जावांगे, कुरान दे अंदर साडा जनाब तदब्बर और तफक्कुर पैदा हो जाएगा ते कुरान दा इंशाअल्लाह असीं हक अदा करांगे। और चौथा हक ये वे कि कुरान दे मुताबिक सानू जिंदगी अपनी अपनानी पएगी, कुरान दे मुताबिक अमल करना पएगा। कुरान दे मुताबिक जदों असीं अमल करांगे इंशाअल्लाह रब्बुल आलमीन दुनिया आखिरत दे अंदर साडे ते रब्बुल आलमीन अपनियां रहमतां बरकतां और फजल दा नुज़ूल फरमा देंगे। चौथा हक ये वे कि कुरान दे मुताबिक जिंदगी गुजारी जाए, कुरान ते अमल कीता जाए। और कुरान ते अमल उदों ही कीता जाएगा, उदों ही अमल होएगा जदों असीं कुरान नूं तफसीर दे नाल मफहूम दे नाल बा तर्जमा पढ़ांगे। उंज असीं उत्तों वेख के कुरान नूं पढ़ी जावांगे, सानू की पता चलेगा कुरान सानू कित्थों रोक रहा है, की सानू कुरान कह रहा है, कित्थों सानू मना कर रहा है। बुनियादी बात यह वे कि चार हुकूक जेड़े ने इन्हां ते अमल करना जरूरी और लाजिम और मलजूम है। लिहाजा कुरान ते अमल करना ये चौथा साडे ते जिम्मा है, चौथा साडे ते हक है। कुरान भी ते कह रहा है ना, अल्लाह जुल जलाल फरमांदे ने, इन्ना अनज़लनाहु कुरआनन अरबिय्यन लअल्लकुम ताक़िलून। असां ने इस कुरान अरबी जुबान दे अंदर नाज़िल कीता है ताकि तुसी इस कुरान नो समझ भी सको और समझ के तुसी इस कुरान ते अमल भी कर सको। लिहाजा कुरान ते अमल करना साडा जिम्मा है। पंजवां मेरे तुहाडे ते हक ए वे कि इस कुरान दी दावत लोगों तक पहुँचाई जाए, तबलीग दे जरिए या तहरीरी तौर ते लिटरेचरां दे जरिए लोगों तक इस कुरान दी दावत नूं पहुँचाया जाए। लो ये पांच ऐसे हुकूक ने कि जदों असीं मुसलमान इन्हां पंजां हुकूक ते अमल करांगे फिर वो बदबख्त काफिर सूर और खिंजीर नालों भी ज्यादा बुरे लोग फिर कुरान दी बोलो तो हीन कर सकणगे। हौली बोल दे कर सकणगे? नहीं कर सकणगे। इहदे अंदर साडी कोताही ये वे कि असीं इन्हां पंज हुकूक नूं जिहड़े मैं बयान कीते ने इन्हां दे अंदर असीं सुस्ती करने आ, काहली करने आ। अगर असीं पंज हुकूक अदा करिए तो उन्हां दे अंदर ये जसारत और ये जुर्रत पैदा ना हो सके। मैं फिर दोबारा वो पंज हुकूक गिनवाना वा। पहला हक ये वे कि कुरान ते ईमान होना चाहिए। दूसरा हक ये वे कि कुरान दी तिलावत होनी चाहिए। सब नालों आसान ये हक है। चलते हैं फिरते हैं उठते हैं बहते हैं, नहीं कोई सूरत आती सूरह फातिहा पढ़ ले जुबानी, सूरह इखलास ही पढ़ ले। अगर नहीं नमाज तो पहले, जिस तरह मैं दौरान खुतबा पहले अर्ज कर चुके हैं, नमाज तो पहले या बाद दे अंदर कुरान मजीद दा हर रोज़ 3 या 4 रुकू पढ़े जान ते एक दिन दे अंदर पारा मुकम्मल हो सकता है। एक दिन दे अंदर पारा मुकम्मल होए तो 1 महीने दे अंदर कुरान मुकम्मल होएगा। तीसरा हक है वे कि कुरान नो तर्जमे दे नाल कारी साहब को पढ़िया जाए या अपने तौर पर तुहाडे को वक़्त की किल्लत है आप तुसी ये तफसीरां खरीद लो। बल्कि इस तो भी ज़्यादा हुण ते सहूलत मिल चुकी है। हुण ते मोबाइल के अंदर ही वो जनाब अपना डाउनलोड करके तो वो तुसी मोबाइल ते जिदों मर्जी जिथे मर्जी तुसी मोबाइल खोल के कुरान की तफसीर पढ़ सकते हो। चौथा हक है कि कुरान ते अमल किया जाए।
पंजवां हक है कि कुरान की दावत जिहड़ी है इनू आम किया जाए। ये 5 हुकूक जिहड़े ने साडे जिम्मे ने। हुण आइए जरा आखिर दे अंदर कुरान पाक दी असमत दे बारे भी चंद बातां अपने से नशीन फरमा लो। रब्बुल आलमीन दा कुरान ऐलान फरमा रहा है, अल्लाह जुल जलाल फरमांदे ने, ए मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद कह दियो सल्लल्लाहु अलैहि सलातो वस्सलाम जी ऐलान फरमा दियो। फरमाया शाहरु रमज़ान अल्लज़ी उनज़िला फ़ीहिल क़ुरआन हुदल लिन्नास व बय्यिनातिम मिनल हुदा वल फुरक़ान। लोगो असाने इस कुरान नो रमज़ानुल मुबारक दे महीने दे अंदर नाज़िल फरमाया है। अल्लाह दे कुरान दा दूसरा पैगाम फरमाया, तबारकल्लज़ी नज़्ज़लल फ़ुरक़ान अला अब्दिही लियकूना लिल आलमीन नज़ीरा। फरमाया बाबर कहते ओ ज़ात जिन्हें अपने बंदे थे हक़ो बातल दे दरमियान फ़र्क करने वाली किताब यानी कुरान नाज़िल फरमाया है। और किते फरमाया इन्ना अंज़लनाहु फ़ी लैलतिल क़द्र, असाने इस कुरान को कदर वाली रात दे अंदर नाज़िल कीता है। और किते अल्लाह ने कुरान दा तारुफ इन्ना लफ्ज़ां दे अंदर करवाया, वा इन्नहु लतनज़ीलु रब्बिल आलमीन। बेशक इस किताब नो रब्बुल आलमीन ने नाज़िल फरमाया है। नाज़ला बिहिर रूहुल अमीन, इस किताब नो लैके आने वाले जनाबे जिब्रील अलैहिस्सलाम अला क़ल्बी का लितकूना मिनल मुनज़िरीन। इस कुरान नो मुहम्मद करीम अलैहिस्सलाम दे सीना अतहर ते नाज़िल कीता गया है। बिलिसानिन अरबिय्यिम मुबीन, इस कुरान नो अरबी जुबान दे अंदर नाज़िल कीता गया है। व इन्नहु लफ़ी ज़ुबुरिल अव्वलीन, इस कुरान दा जिक्र पहलियां किताबां दे अंदर भी मौजूद है। और किते अर्श वाले रब ने इस कुरान दी अज़मत इन्ना लफ्ज़ां दे अंदर भी बयान फरमाई है। फरमाया ज़ालिकल किताबु ला रैब फ़ीहि हुदल लिल मुत्तक़ीन। लोगों कुरान एक ऐसी किताब है जेड़ी असाने हदायत जेड़ी किताब असाने उन्हां लोगां वास्ते नाज़िल कीती है जेड़े हदायत याफ्ता ने। ऐसी कुरान किताब है कि जेदी सच्चाई अंदर एक जर्रे दे बराबर भी शको शुबे दे गुंजाइश नहीं है। और ये हुई कुरान अहले ईमान वास्ते रब्बुल आलमीन ने ईमान फरोज बना देता है। यानी ये कुरान अहले ईमान दे ईमान अंदर इजाफा करने वाली किताब है। अल्लाह फरमाते ने इन्नमल मुमिनून अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाहु वजिलत क़ुलूबुहुम, मोमिन ते ओने के जिन्हां दे दिल अंदर अल्लाह दा जिक्र यानी कुरान सुन के खौफ पैदा हो जाता है। वा इज़ा तुलियत अलैहिम आयातु ज़ादतहुम ईमाना व अला रब्बिहिम यतवक्कलून।
انہاں دے سامنے اس قرآن دیاں ایتاں پڑھیاں جاندیاں نے تے انہاں دے ایمان دے اندر اضافے ہو جاندے نے، اور اے ہوئی قرآن ہے جیڑا مومنہ واسطے ہدایت دا ذریعہ اور سبب بن کے رب العالمین نے نازل فرمایا ہے۔ فرمایا ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین۔ لوگو میرا اے قرآن میں لوگو میرا اے نازل کردہ قرآن سدھا رستہ دکھان والا ہے، یعنی اگر کوئی اینو پڑھے گا انہوں رب العالمین ہدایت عطا کر دیندے نے۔ امریکہ دے اندر ایک خاتون پیدا ہوئی، نام ہوتا کوئی ہور سی، مسلمان ہون دے بعد انہیں اپنا نام مریم رکھ لیا۔ امریکہ دے اندر پیدا ہوئی، وقت آیا اعلیٰ تعلیم حاصل کرنے واسطے یونیورسٹی دے اندر چلی گئی۔ یونیورسٹی دے اندر مسلم طالبات لڑکیاں بھی تعلیم حاصل کر رہی ہیں سن، دوستی ہو گئی انہاں دے نال۔ ادھر رمضان المبارک دا مہینہ آ گیا، اے مریم جیڑی خاتون ہے مریم نامی، رمضان المبارک دے اندر اپنی مسلمان سہیلیاں دے گھر دے اندر مٹھائی لے کے چلی گئی۔ مٹھائی لے کے گئی تے ویکھیا کہ مسلمانہ نے مٹھائی رکھ لئی ہے، کھادی نہیں۔ دسیا گیا کہ ساڈی شریعت دے اندر روزہ ہے، شام تو صبح تو لے کے شام تک اسی بھوکے پیاسے رہنے ہیں، غروب آفتاب دے بعد اسی روزہ کھول لینے ہیں۔ خیر تھوڑی جی متاثر ہوئی، پھر وقت گزریا چند دن اسی مہینے دے اندر مسلمان جیڑیاں لڑکیاں نے انہوں نے اپنے گھر دے اندر دعوت افطار کی تھی، افطاری دی دعوت کی تھی، او دے اندر اس اپنی عیسائی جیڑی سہیلی ہے کلاس فیلو انہوں بھی انہوں نے انوائٹ دی دعوت دیتی۔ انہیں مریم نامی خاتون جیڑی ہے افطاری دے موقع تے چلی جاندی ہے، کھانا وغیرہ کھا لیا، افطاری ہو گئی تے یہ لڑکی جڑی ہے سائڈ تے بیٹھ جاندی ہے۔ ہن افطاری تو بعد مغرب دی نماز دا وقت ہویا تے مغرب دی نماز واسطے انہیں ویکھیا کہ ایک آدمی اگے کھڑا ہے، کچھ آدمی پیچھے کھڑے نے، انہیں ویندی جا رہی ہے تے ہن قاری صاحب جیڑے نے مغرب دی نماز دے اندر سورہ فاتحہ پڑھن دے بعد اپنی زبان تو اللہ دے قرآن دی سورہ رحمان دی تلاوت کر دینے تے قاری صاحب پڑھ دے جا رہے نے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ قاری صاحب قرآن پڑھ دے جا رہے نے، اے جیڑی مسلم نو مسلم عورت مریم نامی خاتون ہے قرآن سن دی جا رہی ہے تے اے دے دل تے اے دے دماغ تے اثر کردہ جا رہا ہے، کپ کپاہٹ تاڑی ہو جاندی ہے، اکھان دے وچوں آنسو نکلن لگ پیندے نے، حالہ پتہ نہیں اے قرآن کی کہہ رہا ہے تے کی نہیں کہہ رہا پتہ ہی کوئی نہیں، لیکن سورہ رحمان سن کے اے مریم نامی خاتون جیڑی ہے اے دے جسم دے اندر کپ کپاہٹ تاری ہو جاندی ہے۔ نماز دے بعد اپنیاں سہیلیاں نو دسیا، سہیلیاں نے سمجھ لیا کہ جس طرح رب العالمین اس عورت نو اپنی صدی ہدایت والی راہ دکھانا چاہندے نے، اونا مسلم خواتین نے انگریزی ترجمے والا قرآن نو مطالعے واسطے دیتا۔ اس مریم نامی خاتون نے کر جا کے تھوڑے عرصے دے اندر قرآن نو ترجمے دے نال پڑھیا تے اپنے عزیز و اقارب والدین دی مخالفت دے باوجود قرآن دا ترجمہ پڑھن دے بعد اپنی زبان تو پڑھ لیندی ہے اشہدو اللہ الہ الا اللہ
واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ میرے بھائی قرآن پڑھیا تے رب نے ہدایت عطا فرما دیتی ہے، پھر کیوں نہ قرآن کہ ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین۔ لوگو اساں نے اس قرآن نو ہدایت واسطے، لوگاں واسطے ہدایت دا ذریعہ بنایا ہے۔ اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں کہ تیرا ایک ایک حرف پڑھن دے بدلے اللہ 10 نیکیاں عطا فرما دیندے نے۔ جامع ترمذی دے اندر حسن یا صحیح سند دے نال موجود ہے۔ میرے آقا فرماندے نے جیڑا بندہ قرآن دا ایک حرف پڑھدا ہے اونوں ایک نیکی ملدی ہے تے ایک نیکی 10 نیکیاں دے برابر ہے۔ میرے آقا فرماندے نے میں نہیں کہندا کہ الف لام میم ایک حرف ہے، بلکہ الف علیحدہ حرف ہے، لام علیحدہ حرف ہے، میم علیحدہ حرف ہے۔ یعنی جیڑا بندہ ایک قرآن دا حرف پڑھدا ہے اونوں رب العالمین 10 نیکیاں عطا فرما دیندے نے۔ ایک ایک حرفوں 10 نیکیاں نے ملدیاں، ایک ایک حرفوں 10 نیکیاں نے ملدیاں، ہوندیاں نے دور جو سیاہیاں نے دل دیاں، جنت دیاں حوراں نالے ویخ کے نے کھل دیاں، مولا نے قسمت تیری چنگی بنائی آ، چٹھی آسمانوں سرور احمد نو آئی آ۔ میرے بھائی قرآن دی میں کیڑی کیڑی عظمت نو بیان کرا، لو قرآن دا ایک اور مقام سماعت فرما لو۔ اللہ ذوالجلال فرماندن وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ لوگو میرا ایک قرآن مومنہ واسطے شفا اور رحمت بن کے آیا ہے۔ قرآن دا دوسرا مقام فرمایا قُلْ هُوَ لِلَّذِينَ آمَنُوا هُدًى وَشِفَاءٌ۔ سونیا کہہ دیو کہ میرا ایک قرآن مومنہ واسطے ہدایت اور شفا ہے۔ قرآن میرے بھائی ہر بیماری واسطے شفا بن کے آیا ہے۔ میں نہیں کہندا کہ حکیمہ دیاں دوائیاں استعمال نہ کریا کرو، میں نہیں کہندا کہ جناب انگریزی دوائیاں استعمال نہ کریا کرو، ضرور او بھی علاج کروایا کرو، لیکن میرے بھائی او دے نالوں زیادہ قرآن والا جیڑا عمل ہے، قرآن دے کولو شفا حاصل کریا کرو۔ پتہ یہ تو انو صحیح بخاری دے اندر موجود ہے، حضرت ابو ذر حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ نے ڈنگ جنوں جس چودھری نو وج گیا سی، سب نے ڈنگ ماریا سی، انہوں دم کیتا تے رب العالمین نے شفاواں عطا کر دیتیاں سی۔ اس واسطے میرے بھائی علاج دوسرے بھی کروا، لیکن اپنے طور دے سورہ فاتحہ یا قرآن دا جتھوں مرضی مقام پڑھ کے اپنے آپ تے پانی تے دم کر لو تے دم والا پانی پی لو، انشاءاللہ رب العالمین صحت عطا فرما دیں گے۔ تے میرے بھائی جدو پھر تو قرآن پڑھ لیا کرے تے قرآن دیاں تلاوتہ کر لیا کرے، ادو پھر رب نو ایک دعا کرے کر، ایک التجا کرے کر۔ او التجا کے لیے میں دعا کرن لگا تسی گونج پا دینی ہے آمین دی۔ جدو قرآن پڑھ لو تے ادو رب نو آکھیا کرو میں پڑھدا رواں قرآن اللہ میری پڑھ دے نکلے جان اللہ، کہہ دیو آمین، ہولی بول دیو پھر کہہ دیو
میں پڑھدا رواں قرآن اللہ میری پڑھ دے نکلے جان اللہ اور رب نو آکھیا کر میرے کل گناہ معاف کری میرے دفتر اللہ صاف کری میں بندہ پلن ہارا ہاں میں ہاں آخر انسان اللہ میں پڑھدا رواں قرآن اللہ میری پڑھ دے نکلے جان اللہ مینوں علم دے وچ روانی دے مینوں علم دے وچ روانی دے مینوں ایسی خوش الہانی دے جو سنے کہے سبحان اللہ میں پڑھدا رواں قرآن اللہ میری پڑھ دے نکلے جان اللہ کراں شکر میں سجدے جا جا کے کراں سجدے میں شکر کراں شکر میں سجدے جا جا کے مینوں دین سلامی آ کے سب حوراں تے غلمان اللہ میں پڑھدا رواں قرآن اللہ میری پڑھ دے نکلے جان اللہ صرف اے ہوئی تمنا میری ہے روشن ہو جائے قبر دی ٹیری ہے صرف آس اللہ سانو تیری ہے ہو جائے جنت والفرمان اللہ اسی پڑھ دے رہیے قرآن اللہ میری پڑھ دے نکلے جان اللہ کہہ دیو آمین اس واسطے میرے بھائی قرآن دی کیڑی کیڑی میں عظمت بیان کراں قرآن دی عظمت انی سے یاد آئے کہ دن رات ختم ہو سکتے نے لیکن قرآن دی